دغره یوبل د مکه شریف یو پهلوان وو زورور وو رکان نام یو د یو مقابله چوک نو یو رسول الله صلی الله علیه و سلم دی به په چې هغه سره مخامص لای حضور علیہ السلام نے فرمایا رکان لا تتق الا وتقبل ما ذوق الی اے رکان نے خدای نے ڈالے کہ کون سی تے درمان دین والے نہ ائے کون دین دا واسطہ صدا کیوں دا والے نہ قبل لگے آو دوائی اپ پہلوان بتائی وچ دلیل پدے پان وچ شاہ ہے تے دلیل کہ او شاہ گواہی سی پدے پان دے تے نبی ہے مزہ کلمہ ہے حضور علیہ الصلوۃ والسلام اس طور تو فرمائی کہ بلا بمنی اپ نے من چا کو غرور چلاو حضور علیہ السلام تو یہ چل رنگ دے کہ بیا بہ عمر ہے اپ کو حیران ستا ہے خود اور غرور اور تکبر ہو بل طاقت مانگے ناز کو تے ہاں چ دا ہو کہ بیا بہ من اور تیرا تیار سا اپ کا تیار تے حضور صاحب کے اول لاس مبارک پر بات والے اعلان دے ہو رہا ہے سبحان اور کوئی بیا من نکڑان وے مم یاری تے بیا سم سب بیا چھوٹا سم تے حضور سم لاس مبارک کا چھو دے دیو جی تو رہے بیا ورتا ای دریم یاری بیا نہ سرا ہے وے دریم یاری تے یار سا دریم یاری تم سے کے بات چھو دے تو چون کے بدبخت ہے او کہ میں نصیب چلوا اور تو این نشان شان ہے کا عجب این نشان کا عجب تے تو ڈیرے بسڑا ہے تا مشبیاونه یو طرف ته دعوت او تبلیغ کوي او بل طرف ته دور طاقت چې پهلوان روان کړه هغه سي بدبخت دی ورته حاضرینو دی حضور علیہ السلام کو سلام صحابه کرام چې کوم زمری دی خدای پاک حضرت انس بن نضر نجاری رضی اللہ تعالی دای دی حضرت انس والرضا دغه اصلی دا جدب بارے چھے دے خدا پاک قرآن مجید نازل صلی اللہ آیت کریمہ دے پرشان چھے اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم باقیدہ پہ حدیث شریف چھے دے شان بیان کر رہے حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ دانسیو اسمرائے دین اسلام چھے مرگی دلائے کڑا ہے